ایتھے کوئی نہ مخلص۔ آج سیٹھ فارم وچ اے، اللہ خیر ہی کرے۔ کے کریے، ذہن توں نہیں پئے لہندے او وسدے دور دے بیلی، او ساڈے موڈھیاں نال کھلوندے ہن ساڈے بخت دے زور دے بیلی۔ ڈنگ ہٹے تاں واپس ہٹدے گئے، ہائے میں کمزور دے بیلی۔ انجے وہم آہی میثم ساڈے ہن، او ہن کہیں ہور دے بیلی۔ وڈا دعویدار محبتاں دا کر کوئی وی نیک نہ سگیوں۔ او چھڑا لفظاں دا میرے دشمناں نوں دے میثم سیک نہ سگیوں۔ تیں گوڈے لائے مجبوریاں اگوں، موڈھا میرے نال میک نہ سگیوں۔ توں تاں آہدا ہیں میں جند دیساں، دے اوکھ اچ ٹیک نہ سگیوں۔ چھڑے قیمتی نہیں، نایاب وی ہیں۔ ساویں ملخ دے تول کے ویکھیں، ساڈا اپنا رنگ اے، اپنا ذائقہ اے، سن پیار اچ گھول کے ویکھیں۔ ساڈے صبر تے ظرف دے ورقے میثم، کدی یار پھرول کے ویکھیں۔ اک ہاں ساڈے یار کوئی ساہندا ہے اچا، کہیں اگوں بول کے ویکھیں۔ میں پڑھدا سائیں۔ میتھے بھار توں دے جیڈے دے سگدا، ہک کر توں غیر دی پس نہیں۔ میرا سینہ چیر کلیجہ کڈھ، پر ہناں نال کھلو کے ہس نہیں۔ کجھ سانگا رکھ بھاویں نہ دئی رکھ، کر بالکل میثم بس نہیں۔ او میں کیویں تین ذہن توں لاہ چھوڑاں، اللہ جاندا ای میرے وس نہیں۔ توں میرے ویہڑے چ لگویا بوٹا نہ، جنوں جڑاں سمیت میں ٹھڈ چھوڑاں۔ نہ تیریاں یاداں چن کوئی ٹاہنیاں ہن، جنہاں نوں میں کبڑی کے وڈھ چھوڑاں۔ تیرے نال تاں روح دا رشتہ ہے، کائی ٹاہنی نہیں جیہدی گڈھ چھوڑاں۔ توں کملیا جان اے میثم دی، دس تین کیویں دل چوں کڈھ چھوڑاں۔ بندے مہنے دیونوں کوئی نہ اراندے، ہے بہتر منہ نوں کج لے۔ متاں بخت دے قافلے دور ہو وینی، میثم نوں چھوڑ توں بھج لے۔ اساں آپ وی ماڑے، ساڈے حال وی ماڑے، سنگ کئی خوشحال دے سج لے۔ مین چھوڑیاں جے تیرے دیہوں پرتیندن، او راہ پیا ویندا ای رج لے۔ ایک ہم ہیں جو منتظر رہتے ہیں، اور ایک وہ ہے جسے خبر ہی نہیں۔ اوہدے بعد کوئی بشر پسند نہ آیا۔ انج دل نوں تالے لگ گئے، اوہنوں بھلن دی کوشش بے سود رہی، ساڈے زور وی بھالے لگ گئے۔ ارمان اس گل دا اے وئی سن انہاں دے چیتے، او ہور خیالے لگ گئے۔ انہاں دی لاپرواہی دا صدقہ میثم ساڈے ذہن اچ جالے لگ گئے۔ سائیں بھائی، ہن کہیں تے وی اعتبار نہیں آندا، نالے سکھاں دی تھاں توں ڈر لگدا اے۔ میرے سر تلوں جد نی شوق محبتاں دے، مین پیار دے ناں توں ڈر لگدا اے۔ جاگدا بیٹھا۔ توں گردے ویچ کے لوڑ مٹائے، کدی اپنے تیر نہ ویچیں۔ جیہڑی کہیں انسان نوں قید کرے، ایہو جہی زنجیر نہ ویچیں۔ میری مت ہے میثم خواباں دی، بھل کے تعبیر نہ ویچیں۔ کدی بھکھ دے ڈر توں زندگی وچ میرا پتر ضمیر نہ ویچیں۔ تیرے حسن، ادا تے نخریاں تے دل آہدا اے میں دیوان لکھاں۔ او رخسار تیرے دی لالی نوں یاقوت یا وت مرجان لکھاں۔ تیری وجہ توں میں مشہور ہمیشہ، تین اپنی میں پہچان لکھاں۔ تین ویکھ کے اس شش و پنج چ ہاں، تین جان لکھاں یا جہان لکھاں۔ توں اپنی قیمت ساتھوں پچھ، اکا انج وی سستا تل نہیں۔ اللہ واسطے کجھ تاں بھرم بنا، اکا لون دے وانگوں گھل نہیں۔ گلاں مٹھیاں میثم ملک کریندئی، الفاظ دی چال تے ڈل نہیں۔ تعریف دے لفظ کروڑ پئے ہوون، تیرے حسن دی ہے دئی مل نہیں۔ رضو سیٹھ کولوں لینی۔ شعر سنو یار، کدائیں تاں کوئی سنن آلے ہی لبھن، ابدائیں پیسے آلے، پیسہ جیں جاننا ہا، اس جاتا کجھ نہ۔ ہن پیسے نوں اساں کے کراں؟ کدی اسی تیری خاص پسند ہاسے، تیری سنگت دے اہل اسی ہاسے۔ سن خوشیاں دا ہے موسم آدھا، تیری ٹہل ٹپہل اسی ہاسے۔ ڈنگ ہٹے تاں میثم تیں کڈھ کر چھوڑی، انج کداں نہ اہل اسی ہاسے۔ اج ہر توں آخر سن گن ہے، کدی ہر توں پہل اسی ہاسے۔ تیرے حکم تے اٹھدے بہندے ہاسے، او تیرے حکم تے ٹردے ہاسے۔ تیری انگل دے یار اشاریاں تے اساں میثم مڑدے ہاسے۔ تیرے تذکرے کرنے جا جا تے، تیرے ناں تے لڑدے ہاسے۔ انجے چھوڑ گیا تیری مرضی اے، تیرے نال اسی جڑدے ہاسے۔ کنڈے، کنڈے کیویں میرے ہاں اچ نہ لگدے۔ ہن ہوٹھ گلاب تہاڈے، میثم دا چیتا ہی کڈھ لیا ہا، او میری جان شباب تہاڈے۔ اج آدھیں بھلن دی کوشش کر، واہ واہ حکم جناب تہاڈے۔ میں جاگدا ہوواں ذکر تہاڈے، میں سماں تاں خواب تہاڈے۔ نہ ساڈے روون نال کوئی اس مڑنا ہے، تے نہ نبھے ہوئے ویلے مڑدن۔ انجے روح گھبریندا اے اکھیاں چوں، انجے کملے اتھرو لڑدن۔ باقی ہر شے زندگی چ پوری اے میثم، ہک سکھ ہن جیہڑے تھڑدن۔ اسی کینوں وائیں دسیے ترٹے ہوئے دل دے، ساڈے ہاں اچ کنکرے پڑدن۔ جے ایڈا ڈردا ہائیں بدنامیاں توں تاں مڑ پہلے ہاں ناہی کرنی۔ نن کرنے دعوے لجپالیاں دے، اچی فخر توں باں ناہی کرنی۔ او توں میثم نوں آزمائیں تاں ہا، چا جند تیرے ناں ناہی کرنی۔ کملیا اے تاں دھوکا دتا ای، جے توں زہر وی دیندو میں قسم اے ناں ناہی کرنی۔ سائیں، ایتھے بس کوڑ سوکھا اے، سچی گل بات بہوں اوکھی۔ بندے پیسے اڈا سکدن مگر خیرات بہوں اوکھی۔ ساتھے ہیں سٹیندے، لیکن ہنج کہیں نوں دا نہیں دیندے۔ بندے پیسے اڈا سکدن مگر خیرات بہوں اوکھی۔ کاوڑ میثم وی ڈاڈھی ہوئی، صبر نوں مات بہوں اوکھی۔ غریبی منیا اوکھی اے، پر قبر دی رات بہوں اوکھی۔ اے دیہاڑے گزر وینے۔ اللہ، اللہ اکبر، کیہڑے منے ہنے لے ونجوں اے۔ ساڈے لے گئے شوق محبتاں دے، ہن نال ٹرا بھاویں جن۔ دل ٹٹن دی شے آ ترٹ گیا میثم، اسی وت وت دسیے کیں۔ کجھ جملے بہوں تکلیف ہن دیندے، یاد آون جدن وی مین، تاں کبڑی کے پچھنا کے چاہنا ایں، تے میں ہس کے آکھنا تیں۔ ونج رب دی ذات امان اچ رکھی، چنگا مستقبل لگ ونجی۔ شالا بخت آلے نال کھلونی، جے متھے کائی مشکل لگ ونجی۔ گلاں میثم ڈھیر لمیریاں ہن، متاں سندیاں ڈھل لگ ونجی۔ جیندا ہن ونج بنیا ایں، شالا اسے دا رہ، کوئی ہور نہ دل لگ ونجی۔